یشاء کہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمانے محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء ختیم الانبیاء ساری کائنات دے سردار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردہ نشین پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سروں پر فتن دور اندر اللہ نے ایک بار پھر ساری زندگی دے اندر ایک جمعہ دا دن لے آندا ہے اور جمعہ اللہ تعالیٰ نے وقت مقررہ تے سروں مسجد اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا ایتھے بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، بڑی خوش نصیبی کی بات ہوتی ہے کہ جنہوں اللہ پاک گھراں چوں اٹھا کے دکاناں تو اٹھا کے اللہ اپنے گھر دے اندر اول وقت تے بھیج دے وے، ایک بہت بڑی انسان واسطے خوش نصیبی ہے۔ میں دعا کرنا اللہ ہو سکتا ہے ساری زندگی دا یہ آخری جمعہ ہوئے، اے میرے بادشاہ ساری زندگی دے اندر آخری جمعہ بھی آوے، اللہ سانو اول وقت تے ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے ساری دنیا نو بنایا ہے، پیدا کرنے والی ذات اللہ دی ہے، اور جتنے بھی دنیا دے اندر انسان سن اللہ پاک نے انہاں دے دلاں نو چیک کیتا ہے، دلاں دا امتحان لیا ہے۔ فرمایا جنہاں دے دل اللہ تعالیٰ نو پسند آئے نے اللہ پاک نے انہاں نو نبی بنا دیتا ہے، انہاں تو بعد اللہ نو جنہاں دے دل پسند آئے نے اللہ نے رضی اللہ تعالیٰ عنہ دا تمغہ عطا فرما دیتا ہے، انہاں نو صحابی بنا دیتا ہے، جنہ دا دل پہلے بھی صاف بعد اندر بھی صاف ہوئے، پھر اللہ عزت عطا فرما دے دے۔ اسلام دی آبیاری واسطے اسلام کر دے رہے، تو نبی پاک علیہ السلام دے جڑے صحابہ سن اگر اسلام واسطے وقت دی لوڑ پئی ہے صحابہ کرام نے وقت دیتا ہے، اولاد دی لوڑ پئی ہے بچیاں دیاں قربانیاں دے دیتیاں نے، مال دی لوڑ پئی ہے مال دے دیتا ہے، حتیٰ کہ ماں باپ گھر والیاں نو چھڑنا پیا اسلام واسطے نبی دے صحابہ نے چھوڑ دیتا ہے۔ اگر آخری حربہ اسلام دی آبیاری واسطے کسی نو جان دا نظرانہ پیش کرنا پیا تے تلیاں تے جان رکھ کے اسلام واسطے صحابہ میں قربان کر دیتی ہے۔ حضرات، اسلام دین اسلام سانو ملے ہے بڑا ہی آسانی دے نال، ادھے پیچھے شہیداں دا خون ہے، ادھے پیچھے بڑے بڑے ماواں دے لال شہید کر دیتے گئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنی پوری زندگی دے اندر شہادت دی موت دی دعا نہیں نہ کردا، فرمایا جڑا دعا نہیں مانگدا اپنی پوری زندگی اندر شہادت دی، فرمایا وہ بندہ منافق کے حدیث دا ذمہ دار ہے۔ دعا ہی کرنی چاہیے اللہ موت تے ہونی ہونی ہے، اللہ سانو شہادت دی موت نصیب فرما دے۔ نبی پاک علیہ السلام نے نا اسلام واسطے
جدوں بھی کسی چیز دا اعلان کیتا ہے صحابہ اکرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں تو اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے. حضرات کیتے 18 ذی الحج والے دن نبی پاک دے دوہرے دماد سیدنا حضرت عثمان بن عفان دی شہادت نظر آندی ہے. یکم محرم والے دن نبی پاک علیہ السلام دے سسر حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت نظر آندی ہے. 10 محرم والے دن حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت نظر آندی ہے. حضرات اسلام دے اینے مہینے نہیں جنہیں شہداء دیاں قربانیاں نے. کوئی مہینہ اسلام دا محتاج نہیں کہ اس مہینے دے اندر شہداء دا ذکر کیتا جائے. میں جس شہید دا ذکر کرنا چاہنا نبی پاک علیہ السلام دا رشتے دے اندر جس دائی دا دودھ نبی پاک نے پیتا ہے اس دائی دا دودھ حضرت سیدنا امیر حمزہ ذرا کہہ دیو رضی اللہ تعالی عنہ نے پیتا ہے. نبی پاک علیہ السلام دا رضائی بھائی بھی لگتا ہے, نبی پاک دا چچا بھی لگتا ہے. عبد المطلب انہاں دا بیٹا ہے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ. انہاں نے نبی پاک علیہ السلام دے ہجے کلمہ نہیں پڑھیا, نبی پاک علیہ السلام نے حکم کیتا. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے کہا اللہ دے پیغمبر اللہ دی وحدانیت دا ذکر کیتا جائے, لوگاں نو تعارف کروایا جائے اللہ دا کہ اللہ کون ہے, انہاں بتاں دے پجاریاں نو دسیا جائے. نبی پاک علیہ السلام نے اعلان کیتا اللہ دی وحدانیت دا. توجہ ہما گوش ہو کے محبت دے نال انہاں باتاں نو سماعت فرمانا. نبی پاک علیہ السلام نے فرمایا جمعے دے اندر جڑا ہما تن ہوش گوش ہو کے باز کرنے والے دی بات سندا ہے, جتنا قریب ہو کے سندا ہے, فرمایا کل قیامت والے دن جدوں کوئی کسے دی نہیں سنے گا میں بھی انہاں نو قریب کر کے انہاں دیاں گلاں سنا گا. محبت دے نال اللہ تعالیٰ دے قرآن دی آیت اور ایک ترجمے وال ذرا غور کرنا. اسلام اندر شہداء دیاں قربانیاں کتنے شہیدان دا ذکر کیتا جائے, اتنے اسلام دے شہید نے ایک ایک دا ذکر کیتا جائے, کئی سال مہینے گزر جاور. توجہ کرنا ذرا 2 شہید نے جنہ دا ذکر آج دے میں جمعے اندر کرنا چاہنا. میں دعا کرنا اللہ منو صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے, سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا, رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میری ادیرہ جنہ دیا سونا اس دنیا تے آیا کوئی نہیں, رب نے دوجا بنایا کوئی نہیں. اور لوگوں کے پیغمبر شانہ والا عظمت والا وے میری ادیرہ جدے سینے تے جدے قلب اطہر تے اللہ نے 30 بارے قرآن نو نازل فرمایا. اور لوگوں آئے سب تو آخر تے نے نبی پاک علیہ السلام اللہ نے سارے نبیاں چو زیادہ عزت مقام عطا فرما دیتا وے. میری ابیرہ اللہ دے قرآن دیاں بولیاں فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم. فرمایا دنیا دے اندر تسا مال دینا
اللہ دے راستے دے اندر تساں جان دینی ہے، اموالہم وانفسہم، مال تے جان دینی ہے۔ اللہ جڑا مال دے گا، جڑا جان دے گا، اللہ انہوں کی ملے گا؟ فرمایا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، انہاں دے خون دا قطرہ زمین تے بعد اندر گرے گا، میں اللہ استقبال اندر جنت دے 8 دروازے کھول دیواں گا۔ مال تے جان دین والا اللہ دے نال سودا کر رہے ہیں، اللہ دے نال تجارت کر رہے ہیں۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا، فرمایا جڑا اللہ دے راستے دے اندر جہاد کردہ اللہ دے راستے دے اندر شہید ہوندا وے، فرمایا امواتا، انہوں مردہ نہ آکھیا جے، انہوں مردہ نہ آکھیا جے، بل احیاء، بل احیاء، فرمایا بلکہ وہ زندہ نے، عند ربہم یرزقون، عند ربہم، فرمایا اپنے رب دے کول، یرزقون، جتھوں چاہندے نے رزق کھاندے نے۔ آ میرے امیرا شہید زندہ ہوندا اللہ دیاں جنتاں دے اندر، اسلام واسطے کئی شہداء دیاں قربانیاں نظر آندیاں نے۔ آ میرے امیرا ایک میرے پیغمبر دا جان اشارے، ایک میرے نبی دا فداکار، اے لوگوں کی کون ہے جنہوں دنیا حضرت حنظلہ کہندی ہے رضی اللہ تعالیٰ، اور لوگوں میرے پیغمبر دا غلام ہے، ماڑا صحابی ہے میرے نبی دا، اینا مال کوئی نہیں، دنیا دی دولت کوئی نہیں۔ حضرت حنظلہ انجم اپنے ولیمے دی دعوت دے رہے نے، ابو بکر میری ولیمے تے آیا جی، عمر و عثمان و علی میرے ولیمے تے آیا جی، حضرت حنظلہ دا نکاح ہویا وے۔ آ میری ابیرا نکاح دا ویلا وے نا، جدوں نکاح ہویا ہجے پہلی رات حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ محبت پیار دیاں گلاں ہو رہیاں نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا جذبہ، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دا اثار، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا تقوی کیویں دا، پہلی رات محبت پیار دیاں گلاں ہو رہیاں نے۔ ادھروں منادی کرن والا نکلے آوے، آ میرے ابیرات آمدہ کیے الجہاد فی سبیل اللہ، فرمایا نکلو آمینہ دے لال دا حکم ہے، عبداللہ دے لفتے جگر دا حکم ہے، ماں آمینہ دے یتیم دا حکم ہے، آؤ میدان وال آ جاؤ، جہاد وال آ جاؤ، جہاد کرنا کافران دے نال لڑنا میں۔ میرے ابیرا حکم سنیا نا، حضرت حنظلہ دے کنا دے اندر آواز پہ جاندی ہے، نبی دا جان اشار اٹھے آوے، نبی دا فداکار اٹھے آوے، آواز سنیے منادی کرنے والے دی، الجہاد فی سبیل اللہ۔ میری ابیرا مصور ایسے چیز دا نام ہے، مصور خینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر غلام ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ میرے ابیرا حضرت حنظلہ اٹھے نے میدان جہاد والے میدان دے اندر نکلے نے، تے بیوی اگے آ کے کھڑی ہو جاندی ہے، آندی ہے حنظلہ میرے سر دے تار، جہاد تے نہ جایا جے، ہجے تے پہلی رات میرے ابیرا تہاڈا تے نکاح ہویا، عذر بھی موجود ہے۔ حضرت حنظلہ کہندے نے، آندے نے میرے راستے دے اندروں ہٹ جاؤ، اسی تے ہر ویلے دعا کرنے ہاں، اللہ موت آنی ہے، اللہ
سانو شہادت دی موت نصیب فرما دے. کوئی روڈاں دے اتے مر جاندا وے ایکسیڈنٹ دے حادثیاں دے اندر, کوئی پانیاں دے اندر رڑ کے مر جاندا وے. اسی تے طالب ہر ویلے ساڈی جدوجہد ہوئی ہوندی ہے نا کہ موت آوے تے اللہ سانو شہادت دی موت نصیب فرما دے. حضرت حنظلہ نو روک دیاں نے, آندیاں نے میرے سر دے تاج نہ جایا جے, ہجے نہ جایا جے. میرے ابیرا حنظلہ کہندے نے میرا رستہ چھڑ دے, تیرے جیسیاں کروڑا بیویاں ہون میں محمد دی جتی تو قربان کر دیاں صلی اللہ علیہ وسلم. حضرت حنظلہ میدان اندر نکلے نے, میرے ابیرا جنگ لڑدیاں کئی کافرانو جہنم رسید کیتا وے. میرے ابیرا ایک بجے آوے حضرت حنظلہ نو تلوارا مار دا پے. حضرت حنظلہ شہید ہو کے زمین تے گر جاندے نے. میری ابیرا جدو جنگ ختم ہوئی ہے تے میرے پیغمبر دے صحابہ بھی کھڑے نے, میرے نبی دے جانی سار کھڑے نے. تے انج میرے نبی اپنے صحابہ دے لاشے پہ ویندے نے, میرے پیغمبر پہ ویندے نے. کتے میرے آقا دا صحابی جان نثار شہید ہو کے زمین تے پہ آوے. ایک کون والا آیا آندا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے پیغمبر ایک پردہ دار عورت آئی ہے تو ملنا چاہتی ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا بلاؤ تے شہینا. میرے ابیرا پردہ کیتا ہویا وے. آندے میرے آقا فرما دے آن والی تو کون ہے؟ آندی ہے سہنے آؤ میں حنظلہ دی بیوہ آئی ہوں, مینوں پتا چلیا میرا خامن شہید ہو گیا وے. میرے ابیرا فرمایا اللہ دا امر اللہ دا حکم ہے جہاد کرنا تو کی لین آئی ہے. اللہ دے رسول مینوں غم کوئی نہیں, میں اس وجہ تو آئی ہوں تو اڈا صحابی ہے. میرے سر دا تاج حنظلہ تے جدوں اعلان ہویا منادی نے اعلان کیتا وے او دیتے غسل واجب ہو گیا سی. میں دسن آئی ہوں میرے سر دے تاج نو غسل دے دیا جے. جگام دے پیر علیہ السلام آئے نے انج لب دیاں لاشا ملیا. حضرت حنظلہ دا لاشا میرے پیغمبر علیہ السلام دے سامنے پیا. نبی پاک علیہ السلام بھی کے واپس آ جاندے نے. فرمایا حنظلہ دی بیوی حنظلہ دی بیوہ نو میرے آقا فرماندے نے تو آکھیا غسل دے دیا جے. حنظلہ دا تینوں چھڑنا حنظلہ دی قربانی تے شہادت اللہ نو اتنی پسند آئی ہے. آسمان دے نورانی فرشتے تیرے خامد حنظلہ نو غسل دے دے سن. میں دیکھیا حنظلہ دے غسل واسطے اللہ تعالیٰ نے آسمان تو نورانی فرشتے آندیاں ڈیوٹیاں لا دیتیاں نے. میرے ابیرا اس واسطے میں محبت نال کیا کرنا کہ سونی سونی تیری ہر ادا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. فل کمال کہن فل کمال کہن مرحبا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. فل کمال کہن مرحبا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. او دوروں چل کے جو تیرے قریب آ گئے بن گئے او جنتی خوش نصیب آ گئے. جسم چنی ہوئے چمریاں لتھ گئیاں, جسم چنی ہوئے چمریاں لتھ گئیاں. من سزا مالیاں بن خطا سونیا, سونی سونی
حجر اسقلانی رحمت اللہ علیہ اللہ جسے مرد مجاہد لیتے ہیں اللہ انہاں دی قبر کو جنت دا باغ بنائے اپنی کتاب اندر لکھ دینے فرمایا دنیا اندر 5 جسم ایسے نے جنہاں نو قبر دی مٹی نہیں کھاندی پہلا جسم نبیاں دا وے نبیاں دے جسم نو قبر دی مٹی ضائع نہیں ہون دیندی دوسرا جسم شہیداں دا فرمایا جڑا بندہ اللہ دے دوسرا جسم صحابیاں دا جنہاں دی قبر انہاں دی مٹی انہاں دی جسم نو ضائع نہیں ہون دیندی تیسرا جسم اولیاء الرحمان دا جنہاں نو قبر دی مٹی نہیں کھاندی چوتھا جسم فرمایا شہیداں دا جڑا اللہ دی راستے دے اندر شہید ہو جاوے انہاں دی قبر نو انہاں دی قبر انہاں دی میت دی مٹی ضائع نہیں ہون دیندی انہاں دی لاش خراب نہیں ہون دیندی میت نو نقصان نہیں پہنچدا فرمایا پنجواں جسم حافظ قرآن دا جڑا حافظ قرآن ہوئے جدے سینے اندر 30 بارے محفوظ ہون اور اس جسم نو بھی قبر دی مٹی ضائع ہون دیندی نہیں ہون دیندی توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمانیرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا حضرت حنظلہ رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دا صحابی ہے نبی پاک علیہ السلام دا حکم منیا کار نہیں ویکھیا نکاح دا ویلا نہیں ویکھیا نبی پاک علیہ السلام دا حکم ہویا تے حضرت حنظلہ نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے میری ابیرا توجہ کرنا ذرا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ لوگوں ایک اور امیر حمزہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چاچا اج کلمہ نہیں پڑھیا توجہ کرنا ذرا کوہ صفا دے کریم میرے آقا ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے نے کوہ صفا دی پہاڑی دے قریب میرے نبی بیٹھے نے میرے ابیرا اللہ دی وحدانیت دا ذکر کیتا وے اللہ دی توحید دا ذکر کیتا وے نا فرمایا کائنات دے لوگو لا الہ الا اللہ فرمایا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اینا اعلان کرم دی دے اپنے بھی دشمن تے بیگانے میں دشمن بن گئے میری ابیراؤ دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی گل سچی تے مٹی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا میرے ابیرا اعلان کیتا وینا اس دن دے سارے مخالف بن جاندے نے میرے ابیرا کوہ صفا دی پہاڑی دے قریب میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے نے ادھروں ایک اور والا میرے پیغمبر دا دشمن آیا میرے آقا علیہ السلام نا بغض رکھن والا میرے نبی نال دشمنیاں رکھن والا میرے ابیرا ابو جہل نو کھیا جاندا وے حضرت آقا علیہ السلام بیٹھے نے ظالم اگے ودے آوے میرے پیغمبر علیہ السلام نو قدم قدم تے پریشان کرن والا قدم قدم تے میرے نبی نو اذیتاں دین والا میرے ابی راجے میرے آقا دا بیٹا ہتھاں دے اندر فوت ہویا اے ظالم نے تانے دینے شروع کر دیتے نے آندا نعوذ باللہ استغفر اللہ آندا اے محمد تیری آج تو بعد نسل ختم ہو جاوے گی نعوذ باللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا اے بیٹا ہتھاں دے اندر تے میرے نبی دی آنکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے میرے ابیرا دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا وی مر جانا میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام دیاں اکھاں برس دیاں نے اے ظالم ہسدا ہویا نظر آوندا اینے ویکھیا اج عبداللہ دا یتیم مائی آمینہ دا پتر کوہ صفا دی پہاڑی دے قریب بیٹھا ہویا وے میرے ابیرا اے ظالم ودیا وے اینے پتھر اٹھایا تے اٹھا کے میرے پیغمبر دے سر دے اندر مار دیندا وے میرے ابیرا کانڈ خالی ہوے نا تے بڑے بڑیاں نو حوصلے مل جاندے نے جدوں پیچھوں بولن والا کوئی نہ ہوے میرے ابیرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کسے ذات
جواب دا مسئلہ کوئی نہیں. اس ظالم نے پتھر ماریا میرے پیغمبر نو. انہوں پتہ ہے یتیم ہے, یہ سر دے پیچھے آن والا کوئی نہیں, یہ بدلہ لین والا کوئی نہیں. میرے ابیرا میں تے ویکھیا یتیم اج باپ ٹر جاوے نا تے جڑا اٹھدا ٹھڈے مارنے شروع کر دیندا وے, تھپڑ مارنے شروع کر دیندا وے. میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے ابیرا نے پتھر پھینکے آوے, میرے پیغمبر دے سر دے اندر پتھر لگے آوے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا میرے ابیرا میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا. آقا علیہ السلام خاموش ہو جاندے نے. میرے ابیرا اسے واسطے لوگ کہا کر دے سن, کافر کہندے سن اے جڑا مسلماناں دا آخری نبی ہے, اللہ نے اے دے اندر حوصلہ بڑا رکھ دیتا وے. میرے ابیرا کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے, پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے. جڑے سٹھن جڑے کنڈے سٹھن راما وچ انہاں دیاں گٹھلیاں چاوے, دعاواں نال بخشاوے, محبت اے ہو جئی ہووے. کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون, خدا آکھے نہ جاگت نہ عبادت اے ہو جئی ہووے. میرے آقا علیہ السلام خاموش ہو جاندے نے. اے ظالم نے ماریا, نبی پاک نے جواب نہ دیتا, اے مار کے ہسدا ہسدا چلا جاندا وے. میرے ابیرا توجہ, عبداللہ بن زان دی لونڈی نے ویکھیا وے, او تو سارا منظر ویندی پئی ہے نا. میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام خاموش ہو جاندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام کوہ صفا دی پہاڑی دے قریب بیٹھے نے. عبداللہ بن جزان یہودی دی لونڈی نے منظر ویکھیا وے نا. حضرت امیر حمزہ ویکھیا نگاہاں پئیاں, میرے پیغمبر دا چاچا ہجے کلمہ نہیں پڑھیا. حضرت امیر حمزہ آ رہے ہیں. میرے ابیرا امیر حمزہ پتہ کون ہے, جنہوں میرے نبی نے آکھیا سید الشہداء, اے سارے جتنے بھی قیامت تک شہید ہوں گے, اور نام دا سردار امیر حمزہ. میرے ابیرا جدوں حضرت عمر تلوارا لے کے میرے پیغمبر بلودے سن, سب تو پہلے سامنا عمر دا سامنا کرنے والا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ. میرے ابیرا سواری تے سوار آ رہے نے. حضرت امیر حمزہ اس لونڈی دے قریب آئے نے نا. تے لونڈی پتہ کی آندی امیر حمزہ اپنے آپ نو سردار کہلان والے آؤ, اپنے آپ نو امیر کہلان والے آؤ, تو تے شکار کرنے واسطے چلا جانا ہے. تیرا پتیجا محمد صلی اللہ علیہ وسلم پیچھو مارا کھلتا رہتا تے بابا جی نے نقشہ کھچے آوے. توجہ کرنا, لونڈی پتہ کی آندی ہے مر جاؤ قریشی اور دوب شرم اتار کے, مر جاؤ قریشی اور دوب شرم اتار کے, محمد نو چلا گیا ابو جال مار کے. جے اج عبداللہ ہندا تے پھردا للکار کے, کون اج مدد کرسی ایس نادار دی. چوک مدینے والے احمد سردار دی تے آندیے تو تے سویرے اٹھ شکار نو جامدا, پچھو یتیم محمد مارائی کھامدا. تینوں یتیم اتے ترس نہیں آمدا. اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی. چوک مدینے والے احمد سردار دی آندی تو تے شکار نو چلا جانا وے, پچھو یتیم مارا کھاندا رہندا وے. اج عبداللہ
زندہ ہوندا تے میں بندی محمد نو کون مار کے جاندا صلی اللہ علیہ وسلم. حضرت امیر حمزہ کہندے نے آندے نے کون کی معاملہ بنیا وے. آکھیا امیر حمزہ ابو جہل آیا آ کے محمد نو پتھر مار کے چلا گیا صلی اللہ علیہ وسلم. حضرت امیر حمزہ غصے دے اندر آئے نے چلدیاں اے ظالم اپنے یاراں تے بیلیاں دے اندر بیٹھ کے اپنی بہادری دے قصے سنا رہا وے. آندا میں ماریا عبداللہ دے بیٹے نو جڑا آندا میں آخری نبی بن کے آیا وا تے اگوں بولیا بھی کوئی نہیں میں ظلم کر کے آیا وا. حضرت امیر حمزہ نے اج تلوار دے سر دے اندر ماری ہے. آکھیا اے ظالما تیری اتنی جرت تو میرے بھتیجے محمد تے ظلم کر کے چپ آ جاویں تینوں اتنی جرت کنے دتی ہے نا. آ میرے ابیرا ابو جہل دے جڑے حواری نے جلدی نال اٹھن لگ دے نے آندے نے بیٹھ جاؤ غلطی میری ہے میں جرم دا اختیار کر رہا ہوں میں جرم دا اقرار کر رہا بیٹھ جاؤ نا. آ میرے ابیرا جدوں سائیں پیچھے آ جاواں تے بڑے بڑے بہادر تے بڑے بڑے چودھری انکار نہیں کر دے بڑے بڑے جرماں دے اقرار کر لیندے نے. آکھیا اج تو بعد اگر میرے بھتیجے وال میلی اکھ نال ویکھے گا میں تیریاں اکھاں کٹ دیواں گا. آ میرے ابیرا حضرت امیر حمزہ واپس آئے نے آ کے آندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آیا وا میں ابو جہل نو مار کے آیا وا. آ میرے ابیرا تے میرے پیغمبر فرماندے نے میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے مکے دے کافر پاویں چون چون کے مار دے جے کرنا ہی راضی مینوں کلمہ پکار دے. اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے احمد سردار دی. آ میرے ابیرا میرے حمزہ خاموش ہو جاندے نے تے جلدی نال بول کے کہندے نے جے انجی راضی میری اکھاں دے تارے آ کلمہ پڑھا دے مینوں رب دیا پیارے آ. حمزہ نے پڑھیا کلمہ نعرہ مومنہ نے ماریا لا الہ دی بولی ویکھو کال جے ٹھار دی. آ میرے ابیرا حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا وے. حضرت امیر حمزہ کہندے نے ہن سونیا جویں دل کردا ای اللہ دی وحدانیت دا ٹھنکا بجا دے ہر طرف اعلان کر دے کہ مشکل کشا اللہ وے حاجت روا اللہ وے عزتاں دین والی ذات اللہ دی. آ میرے ابیرا میرے پیغمبر نو بڑا حوصلہ مل گیا حضرت امیر حمزہ دے مسلمانوں دی وجہ تو. آ میرے ابیرا میرے پاک پیغمبر اللہ دی وحدانیت دا ذکر کر رہے ہیں. آ میرے ابیرا توجہ کرنا ذرا توجہ احد دا موقع آیا جنگ احد دا موقع آیا. آ میرے ابیرا میرے پیغمبر دے جان نشان لڑ رہے نے. آ میرے ابیرا جڑی ہندا نام دی عورت نا انہاں دے جڑے بڑے سن میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اس جنگ دے اندر موجود نے. انہاں دے بڑے بدر دے اندر میرے پیغمبر دے جان اشارہ نے مارے نے. آ میرے ابیرا ہندا دے جڑے بڑے سن بدر دے اندر نبی دے صحابہ قتل کیتے